اصل نام ہے اخروخ، اور اللہ کریم نے انہاں دے لقب نو نام دا درجہ دے کے ذکر کر دیتا ہے، کیونکہ قرآن نے کہا وَذْكُرْ فِي الْكِتَابِ ادریس، اے محبوب سونیا اس قرآن دے اندر، کتاب دے اندر ساڈے پیغمبر ادریس علیہ السلام دا ذکر انہاں نو پڑھ کے سناؤ۔ اور سورہ مریم دے اندر اے جملے نے، اور دوسری سورت دے اندر اللہ نے وَإِسْمَعِيلَ وَإِدْرِيسَ وَذَا الْكِفْلَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ، اللہ نے کہا ہے کہ ساڈے پیغمبر ادریس علیہ السلام، اسماعیل علیہ السلام، ذوالکفل علیہ السلام، یہ ساڈے انتہائی نیک بندے سن۔ اللہ نے دوسرے مقام تے ادریس علیہ السلام دا نام ذکر کیتا ہے، یعنی پورے قرآن دے اندر دو مقام تے ادریس علیہ السلام دا تذکر ہے، اور ادریس علیہ السلام وہ پیغمبر نے کہ جنہاں نو دور وہ ملیا جس دور دے اندر کفر، شرک، گمراہی اور بے غیرتی و بے حیائی حد تو زیادہ پروان چڑھ گئی سی، کیونکہ میں ذکر کر چکے ہاں کہ شیس علیہ السلام انتہائی نیک سن، اور انہاں دے جنی محنت تے کوشش تے کاوش کی تھی، اور انہاں دی کوشش تے کاوش دے نال چند بندے راہ راست تے آئے، باقی تے قابیل دی قوم دے بن گئے، اور انہاں نے ایک گناہ شروع کر دیتے، اور شیطان نے قابیل دی اولاد نو جا کے یہ آکھیا سی کہ تسی اور ڈاواں ڈول پھر رہے جے، تانوں ایک فارمولا دس دینا تے تسی عمل شروع کر دے آجے۔ اہے کی کریے؟ آدم علیہ السلام دا انہاں نے بت بنا کے اس قوم نو دے دیتا سی بھی تسی سویرے اٹھ کے تے اینو جدوں دیکھو گے، ملو گے، تے تسی انج سمجھو کہ اپنے باپ آدم علیہ السلام نو مل رہے جے، اور آدم علیہ السلام رب دے چونکہ برگزیدہ سن، انہیں شیطان نے ایتھوں پھر مڈ کڈیا شرک دا، اور پھر انہیں ہولی ہولی کر کے لکڑی دے بت لیا دیتے، لوگ ادھر نو مڑ گئے۔ انج سمجھو کہ ادریس علیہ السلام نو جڑا دور ملیا ادو شرک بھی حد تو زیادہ، کفر بھی حد تو زیادہ، گناہ بھی حد تو زیادہ، ظلم زیادتی بھی حد تو زیادہ، اے جناب ہر چیز سے معاملے دے اندر لوگ بے راہ روی دا شکار سن، اور ادریس علیہ السلام وہ پیغمبر نے کہ جنہاں نو رب نے جہاد دا آرڈر کیتے، اور انہاں نے جدوں حالات ویکھے تے تیر تے تفنگ بناؤن دا جبریل علیہ السلام نے بل دس دیتا، انہوں استعمال کرن دا بل دسیا، تے ادریس علیہ السلام پھر اینا قتال کیتا ہے، اینی لڑائی کیتی ہے، تے او جڑے قابیل دی قوم جنی سی او ساری دی ساری نو کٹ پھاڑ کے کوئی مار دیتے تے کوئی علاقہ بدر کر دیتے، اور اسلام دا بول بالا ہو گیا، دین دا بول بالا۔ اور ادریس علیہ السلام نے 200 دے قریب شہر آباد کر دیتے، اور شہر آباد کر کے انہاں وچوں نوجوان کٹھے کر کے انہاں نو دین دی تعلیم دے نال آراستہ کر دیتا، تے پھر علاقیاں دے وچ انہاں نو گھل دیتا جا کے دین دی تبلیغ کرو۔ اس طرح پھر یہ سارے 200 دے 200 شہر اور علاقے اسلام دے وچ داخل ہو گئے۔ انہاں نے اتنی محنت کی تھی، انج سمجھو جہاد دی ابتدا
حضرت idrees علیہ السلام تو ہوئی ہے، اور دوسرے نمبر تے انہاں نے دین دی دعوت دے نال انہاں نے لکھائی دا کام بھی شروع ہویا تے idrees علیہ السلام تو ہویا لکھن دا کام، رمل اس نو کیا جاندا ہے لکھائی دا کام، اے بھی idrees علیہ السلام تو جاری و ساری ہویا ہے۔ اور تیسرے نمبر تے idrees علیہ السلام نے انج کر کے باز دے اندر انگلی دا اشارہ کیتا کردے سن، ان دی ابتدا بھی ہوئی ہے تے idrees علیہ السلام تو ہوئی ہے۔ اور چوتھے نمبر تے حضرت idrees علیہ السلام تو انج سمجھو دن رات باز کرن دی وجہ تو اونا دا لقب بھی idrees بن گیا۔ idrees دا معنی سی لوگاں نو درس دین والے، سویرے بھی باز، دوپہر نو بھی باز، شام نو بھی باز، رات نو بھی باز، ہر وقت لوگاں نو غیر دے کولوں کٹ کے تے رب رحمان نال جوڑن دی کوشش کرتے رہے۔ idrees علیہ السلام شہرہ دی آبادی اور انہوں 4 حصیاں دے اندر تقسیم کیتا ہے 200 شہروں، اور 14 گورنر مقرر کر دیتے ہیں۔ پھر اونا گورنرانوں اونا دا کنٹرول حضرت idrees علیہ السلام دے کول، اور پھر انہاں نے اپنا علاقہ چھڑ کے تے مصر دے اندر آ گئے، دریائے نیل دے کنڈے تے پھر انہاں نے آ کے تے آبادی کیتی ہے۔ حضرت idrees علیہ السلام نے 5ویں نمبر تے انہاں نے کپڑے سی کے پاون دا ول دسیا تے idrees علیہ السلام نے دسیا، یعنی کپڑے سیونے idrees علیہ السلام تو چلے، انگلی والے اشارہ idrees علیہ السلام تو چلیا، لکھائی دا کم اگر چلیا تے idrees علیہ السلام تو چلیا، جہاد دا کم اگر چلیا تے idrees علیہ السلام تو چلیا، اور پھر دن رات واز کرن دا کم اگر چلیا تے idrees علیہ السلام تو چلیا، اور پھر اینا رب دا ذکر کر دے، اینی عبادت کر دے idrees علیہ السلام۔ اللہ اکبر۔ ایک دن رب دی طرفوں پیغام آیا، رب دی طرفوں سنیا آیا، رب دی طرفوں مبارکباد آئی، فرشتے نے آگے گیا کہ اللہ تو انہوں مبارکباد دیندے نے تے نالے اللہ کریم آدھے نے اے idrees میں تیرے تے بڑا خوش ہاں، کیونکہ جنیاں نیکیاں پورے لوگاں دیاں آسمان تے چڑھ دیاں نے، اور تواڈے کلیاں دیاں انیاں نیکیاں آسمان تے چڑھ دیاں۔ اے غور کرنا، جنیاں نیکیاں اے پورے عوام دیاں نیک لوگاں دیاں آسمان تے چڑھ دیاں نے، انیاں نیکیاں تواڈے کلیاں دیاں آسمان تے چڑھ دیاں نے۔ اور اے تفسیر بیضاوی والے نے عبداللہ ابن عباس رضی اللہ عنہ دے حوالے نال ابن عساکر نے بھی اس روایت نو ذکر کیتا ہے، لیکن یہ جننے بھی واقعات نے او دے وچ زیادہ تر بنی اسرائیلی روایات نے، اور اس آیت دے تحت ورفعناہ مکانا علیہ دے تحت اس بات نو ذکر کیتے کہ اونا آگے جدو پوچھیا اے پیغام دیتا، تے جدو پیغام دیتا تے idrees علیہ السلام خوش ہو گئے۔ اے نہیں آکھیا بڑی گالے میریاں نیکیاں بڑیاں ہو گئیاں نے کہ میں بڑا، کوئی اگر آہ دے یار تو بڑا نمازی ہے تے اسی پھول کے تے جناب کچھ بن جانے ہاں۔ اور یقین جانو انبیاء دی صفت ہے کہ اگر کوئی مبارک بات آدھی ادو بد کے نیکیاں کرن دی کوشش کرتے، تے فرماؤن لگے کہ اپنے فرشتے بیلی نو کہن لگے یار گل سونا، اپا پتہ کریے اسرائیل کو لو کہ میری عمر کنی کو ہے، عمر کنی کو ہے، میں ہور زیادہ نیکیاں کر لوا یا رفتار بدا دیا تے کہن لگے چلو جی
پردے اتنے بٹھا لیا فرشتے نے، اور بعد نے لکھا کہ جبریل علیہ السلام سی پردے اتنے بٹھا کے نا لے جا رہا ہے، چوتھے آسمان پہ پہنچے، چوتھے آسمان پہ نبی علیہ السلام نے فرمایا میں جدو معراج سے گیا تو میری ملاقات ادریس علیہ السلام نال چوتھے آسمان پہ ہوئی ہے۔ یہ روایت معراج، سفر معراج دی روایت صحیح مسلم دی، اور باقی پیغمبراں دیاں باقی آسمان تے، اور یہ جدو پہنچے نا چوتھے آسمان تے اسرائیل نال ملاقات ہو گئی، پوچھیا اسرائیل ہاں اے دس سائی ادریس علیہ السلام دی عمر کنی کو ہے؟ تے کہن لگے انہاں دی عمر پوچھ دے جے مینوں پہلو دسو بھی ہوئے گے کتھے نے، مینوں پہلو دسو بھی ہوئے گے کتھے نے؟ کہن لگے کہ انہاں دا کی پوچھنا، تسی پوچھ کے کرنا، تسی گل دسو۔ کہن لگے نہیں دسو تے سائی، اے او میرے پراں تے بیٹھے ہیں تے انہاں نے جا کے تے روح قبض کر لی۔ کی کر لیا؟ روح قبض کر لی۔ تے اسرائیل کو جبرائیل علیہ السلام پوچھن لگے اسرائیل ایڈی گل ہے، اور کہن لگے رب دا آرڈر سی کہ میرے ادریس دی روح قبض چوتھے آسمان تے کرنی ہوں، تے اس واسطے میں ٹائم تے اوتھے پہنچ چکے ہاں، میں حیران سا بھی ہوئے تھے آئے نہیں، تے اس واسطے ٹائم ہویا میں انہاں دی روح قبض کر لئی ہے، تے اسے واسطے اللہ کریم نے آکھیا وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا، اسی اپنے ادریس نو چوتھے آسمان دے اوتے پہنچا دیتا۔ اور دوجے نمبر تے اذا جاء اجلهم لا يستاخرون شيئا ولا يستقدمون، جدو ٹائم آ جائے تے پھر ایک منٹ کا پیچھے ہو سکتا نہیں ہو سکتا۔ اور دوسری آیت کے اندر فرمایا وَلَوْ كُنْتُمْ فِي بُرُوجٍ مُشَيَّدَةٍ، تسی کلے بھی بنا لو لیکن پھر بھی تسی موت تو بچ نہیں سکتے، موت تو انہوں لب ہی لے دی۔ پھر تیجے مقام دے آکھیا اینما تکونوا یدرککم الموت، تسی جتھے بھی چلے جاؤ موت تو انہوں لب لبے گی۔ جویں سلیمان علیہ السلام دے انج آواز پہ کر دینے تے ایک وزیر بیٹھا ہے تے باہروں آن والا آیا ہے تے انہیں غور نال ویکھیا، وزیر کہن لگا جناب مینوں اگر حکم ہوئے تے واواں نو حکم دیو مینوں دور دراز کیتے چھڈ دے۔ کی گل ہے؟ اے مینوں باہروں بندہ جڑا ویکھن والا سی بڑے دھیان نال ویکھدا سی، مینوں ڈر پیا لگدا تے کہن لگے چل ٹھیک ہے۔ ہوا نو حکم دیتا جزیرہ بوماس، بڑی دور جزیرہ سی، اوتھے لے جا کے یہ وہاں نے کرسی تھلے رکھی ہے، اسرائیل نے روح قبض کر لی۔ پھر ملاقات سلیمان علیہ السلام نال جدوں ہوئی، پوچھیا کی کیتا سی او میرے وزیر دا؟ کہن لگے مینوں رب نے آرڈر دیتا سی اوتھے روح قبض کرنی ہے، یہ ایتھے بیٹھا سی، میں بڑے دھیان نال ویکھدا پیا ہاں لیکن مینوں رب دی گل تے یقین سی، میں اوتھے پہنچیا، ادھروں ٹائم ہویا، ادھروں اوتھے پہنچ گیا، میں روح قبض کر لئی ہے۔ اور کوئی بچ کے وکھاوے تے سائی اسرائیل علیہ السلام دے کولوں، کوئی بچ کے وکھاوے تے سائی اندے کولوں رب نے جڑا ٹائم مقرر کر دیتا ہے ویرا اندے تو کوئی بچ سکتا نہیں، بچ سکتا۔ تے شفا بھی میں بلکہ کیا کرنا، شفا بھی ادو ہی ملتی ہے جندا اتوں آرڈر ہوئے، نہیں دا میاں ٹائم پورا ہو جائے تے دوائی بھی اثر کر دی نہیں دے کر دی۔ اور لکھیا سی پرچہ اہل حدیث دے اندر ایک مرزوق نامی آدمی سی مصر دا رہن والا، انہوں کہہ دیتا ڈاکٹرہ نے لے بھائی تیرے بچن دے اور چانس کو نہیں ہو، ہے بھی ڈاکٹر سپیشلسٹ تے جناب سارے ٹیسٹ کر کے آکھیا تیرا کینسر حد تو لنگ گیا ہے، حد تو لنگ گیا ہے، اس واسطے تو ان 4 دن گھر آرام کر لے تے تیری موت آ جانی ہونی، علاج کو نہیں۔ آجے نے میں گھر گیا، اے ہوندی اپنی داستان کہن لگے عیسیٰ مرزوق مصر دا رہن والا، شام دا رہن والا، کہن لگا کہ میں گھر گیا بسترے تے لیٹیا، میرے ذہن سے خیال آیا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ داؤ مرضاکم بالصدقہ، اپنے مریضاں دا علاج کرو صدقے دے نال۔ آقا علیہ السلام نے فرمایا صدقے دے نال اپنے مریضاں دا علاج کرو۔ تے کہن لگے کہ میں نا
جدوں اے فرمان دے نظر دوڑائی تے کہن لگے مینوں یقین سی کہ جو محبوب نے فرما دیتا ہے ایویں ہی ہے جویں رب نے کہہ دیتا ہے. یقین حدیث مصطفیٰ دے، اور اگر اس طرح دا یقین اگر نہیں بنتا تے سمجھ ساڈے ایمان دے وچ شک ہے. اگر یقین اس طرح دا ایویں ہی ہے جویں رب دی گل ہے تے انشاءاللہ ساڈا یہ عقیدہ ہی انشاءاللہ سانو پار ڈبا دے گا. آقا دی حدیث کہن لگے کہ میں نا ذہن جدو سوچیا تے میں اپنی بیوی نو کیا کہ بلکہ بیوی اجے ہے نہیں سی، انتظام کیتا جڑی جمع پونجی سی میں کسے دوست دے تھرو کوئی یتیم بچے سن اونا دی آدمی دی بیوہ سی اونا بچیاں جوان سن میں اونا دے کار جمع پونجی آخر پھر جڑا ڈاکٹر سپیشلسٹ ہوئے ہوتے کو روپیے بھی کوئی تھوڑے نہیں ہوندے کیوں میں روپیے تھوڑے اور جنہیں 2,000 لینا ہے کیا بھائی چیک اپ فیس لینی ہے تے ترنگلیاں نہ چھاپنے نے جناب روپیے ترنگلیاں نہ کٹھے کر لیں. وہ آتا ہے میں جمع پونجی ساری کٹھی کر کے اوندے گھر گل دیتی میں اج اور سویرے اور پرسوں اور 15-20 دنوں دے وچ کہن لگا کہ میں ٹرن جوگا ہو گیا. میں چلدا چلدا ہاسپٹل دے وچ چلا گیا. سارے دیکھ کے حیران کہن لگے کہ یار اسی آکھیا موت دی خبر آئے گی تو تے تندرست پھرنے پیا. کہڑے ڈاکٹر نے علاج کیتے اور کہڑے جناب سیانے نے علاج کیتے اور کہن لگے اور چپ کر جاؤ اور جس نے علاج کیتا اس جیسا ڈاکٹر تے طبیب دنیا جہاں دے اندر کوئی نہیں. اس طرح دا ڈاکٹر تے طبیب دنیا جہاں دے اندر کوئی نہیں. اور کہن لگے اور گل دے سنا کہن لگے میں حدیث مصطفیٰ دے اتے عمل کیتے میرے رب نے انہونی نو ہونا کر کے وفا دیتے اللہ نے میرا کینسر ختم کر دیتے. اسے واسطے محبوب نے فرمایا دعو مرضاکم بالصدقہ اپنے بیمارہ دا اگر علاج کرنا ہے تے صدقے نال کر کے دیکھو. کیوں؟ اس واسطے کہ ایک یقین ہے روحانیت دے ہوتے ایک مادیت دے ہوتے ساڈا تعلق مادی وسائل دے نال ہے. روحانیت ہوتے اگر یقین کرے گا اعتماد کرے گا خدا دی قسم کھا کے کہنا اللہ کریم تینوں کئی بیماریاں دے کولوں محفوظ فرما رہا ہے. کئی بیماریاں دے کولوں. اللہ اکبر. دکاندار بیٹھا ہے شاگرد کام پہ کرتا ہے ایک نے موٹر سائیکل لے آتی ہے تے کھڑی کر دیتی ہاں جی وہ چلا گیا ٹھیک کر دیو تے مکینک جڑا آپ کول بیٹھا استاد کہنے لگا بھی اندہ کی نہ کسے آئے کونی پلگ دی تار لتھی سی میں لاج دیو نہیں ایکھے ایویں نہیں انہوں تیل تول مار دے پتہ لگے بھی انہوں کھولے ہے جہے پھر پیسے ہے جدوں آوے انہوں آگی 500 روپیہ دے دے جنہیں دے دے 500 دے دے ہے جان ٹھیک ہے. استاد جی کیتا نا میں کچھ نہیں تار ہی نال لائی ہے. کہنے لگے نہیں تار دی خیر ہے تو جڑی میں آنا ہو کر. انہیں آگیا ٹھیک ہے جی. وہ جدو آیا ہاں بھی کنے پیسے 500 روپیہ انہیں پیسے 500 کٹ کے دیتا. انہیں جنہوں کرو فون آ گیا اے چل شگردہ تو کام سما دے میں کر ہو کے آیا گھر گیا بال بیمار سی انہوں ڈاکٹر کو لے گیا روپیہ کنا لگا 500 کنا لگا 500 روپیہ لگا. واپس آیا بال نو گھر چھڈیا اتنے جدو پہنچیا تے کہنے لگا شگردہ اگر پیسے نہ آ دے تے میں بال دی دوائی کتوں لیا لا اس واسطے تو پیسے بنائے نے تے میں بال دی دوائی لے آیا تے شگرد سیاਣਾ سی انہیں آخیا استاد جی آپ نہ لیندے تے بال نو تے تکلیف نہ ہوندی آپ نہ لیندے اور بچے کو تکلیف تو نہ ہوندی تے اس واسطے بچے نو ٹیکا لوایا جے دوائی کھوائی جے تکلیف تو بچے نو ہوئی ہے نا. اپا پیسے نہ لیندے تے کہن لگا اپا نو رب رحمان نے اس بیماری دے کولوں محفوظ کر لینا سی. شاگرد دی بات دماغ دے وچ آ گئی دماغ چ آ گئی تے ان دا دوست آیا ملنے واسطے آگے قریب بیٹھا تے کہنے لگا یار میں نا سپیئر پارٹ دی دکان بنائی ہے تے میں تینوں 20% دیاں گا تو میرے نال گل کر آ یار میں نے سمجھ نہیں آئی پھر سمجھا. انہیں آخیا جی 300 ہی چیز ہے نا
میرے کو خریدو گے تو میں 400 دی بیچاں گا تو وہ 100 ایک تہاڈا ہوئے گا تو 300 میرا ہوئے گا. کہنے لگا یار تیری مہربانی تو گھر نو جا, میں ایویں نہیں کرنی, حالات کا لقمہ کھائیے انشاءاللہ اندر برکت ہے, انشاءاللہ اندر برکت ہے. میں نہ گاہک نال دو نمبری کرنی ہے نہ دوجے نال کرنی ہے. اللہ اکبر. ضمن بات آئی تو ایک اور ذکر کر دیا, کیونکہ سیرت ادریس علیہ السلام دی, کیونکہ ادریس دا معنی ہی درس ہے, وعظ و نصیحت. انہاں دا بھی زندگی دا یہ ہوئی منشور سی. تے انج ایک دوست نو ملن واسطے آ گیا. کہنے لگا سنا بھائی کیویں؟ کہنے لگا بڑا اللہ دا شکر ہے. اے تیل کیڑا پانا ہونا ہے پکوڑیاں دے وچ, سموسے کڈنا ہے؟ کہنے لگا میں تو صحیح صوفی گھیو پانا اندے وچ, صحیح پانا. اوے انہیں آخیا تو کاہدی کمائی کیتی؟ کاہدی کمائی کرنی ہو, کالا تیل پایا کر. ہون والا حساب لائیے تے 400-500 دا ایک پیکٹ ہو گیا صوفی دا, کیوں جی ایویں ہی ہے 400-500 دا. تے وہ جڑا کالا ہے وہ 100-125 نو, تے پرانا ریٹ لائیو 20-25 نو ہوے دا. تے وہ تو پایا کر کیڑی گل ہے, منافع شام نو ترنگلیاں لا روپیے. انہیں آخیا یار میرا سرد ہے پیا تو چھڈ. انہیں آخیا میں روپیے کما دا ہی, کالا تیل ہی پاؤں ہی. انہیں آخیا میں یہ نہیں کر سکتا, چھڈ یار گل تو نویاں گلاں شروع کر. انہیں آخیا سنا پھر گڈو دا کی حال ہے؟ انہیں آخیا الحمدللہ اودی میں چاہتے رہے شادی کر دیتی سی اپنے گھر, بڑی خوش باش ہے. اے پھر پپو دا کی حال ہے؟ جو کہ بیلیاں نو پتا ہوتا ہے جو نہ رکھے نے. اے پپو دا کی حال ہے؟ انہیں آخیا الحمدللہ وہ بھی بڑی بہترین تعلیم دے آخری مراحل دے وچ بہترین سسٹم چل رہا ہے. اے ساڈی بھرجائی دا کی حال ہے؟ انہیں آخیا الحمدللہ وہ بھی بہترین ہے. تے ممی بہترین اسی چند دن ہوئے نے الحمدللہ دوویں دی عمرہ کر کے آئے ہاں, چند دن ہوئے نے عمرہ کر کے آئے ہاں. تے وہ کہنے لگا سنا بھائی تو سنا, تیرے کول بھی ایک بچی تے ایک بچہ سی, تے گڈو دی سنا گل. انہیں آخیا انہوں چند دن ہو گئے نے طلاق ہو گئی ہے, گھر آ گئی ہے. تے اہے سنا بچے دا کی حال ہے؟ اہے وہ گھروں باہر نکلیا سی, ایکسیڈنٹ ہو گیا, اندیاں لتاں کٹیاں گئیاں نے, وہ گھر پیا وہ بھی. اہے سنا بھرجائی ساڈی دا کی حال ہی؟ انہیں آخیا انہوں کینسر ہویا ہے, وہ تو منجی تے پئی ہے. اہے تیری اپنی گل سنا. کہنے لگا میں دوائی لے آنا, جھٹ کو بہ جانا کھوکھے تے, نہیں تو پھر ممی آپ دا بھائی گزارا پیا کرنا. تے اینڈ تے آ کے رزلٹ کی نکلیا, وہ تو آپ ہی کٹ لوے گا. وہ کالے تیل دا تے صحیح دا فرق واضح ہو گیا ہے, صحیح تیل دا کالے دا فرق واضح ہو گیا ہے. وہ میاں اگر سوچ جانا ہے بڑی نو انسان دے نال انہاں دی خیر خائی کر, انہاں نال دو نمبری نہ کر, ملاوٹ نہ کر. ملاوٹ کرے گا تے نبی علیہ السلام نے بھی فرمایا او دا ساڈے نال تعلق نہیں, جندا پیغمبر نال تعلق نہیں. خدا دی قسم کھا کے کہنا وہ کبھی بھی سوگی رہ سکتا نہیں جے رہ سکتا. حضرت ادریس علیہ السلام نے یہ ہوئی لوگانوں پندوں نسائے کی. اور ادریس علیہ السلام نے نا اللہ اکبر ایک مندری رکھ دے سن. وہ مندری دے اتے جملے لکھے سن, الصبر مال ایمان باللہ یورث الظفر, کہ صبر اللہ دے اتے یقین کامل دا نا ہے. اور جیڑا بندہ اللہ تے یقین کامل کر لینا ہے یورث الظفر, اللہ کریم انہوں کامیابیاں دے نال نواز دیتے. پھر انہوں نے ایک پٹکا رکھیا سی, پٹکا بندہ ہوتا ہی اون دے اتے کچھ جملے لکھے سن. انہاں جملیاں دے ترجمہ کیے الآیات فی حفظ الفروج, کہندے نے جنہیں رب دیاں فرض کیتیاں ہوئیاں چیزاں دی حفاظت کر لئی اون دی سمجھو اودوں ہی عید ہو گئی, اودوں ہی عید ہو گئی. رب دے فرائض نو پورا کر لیا, اودی عید ہو گئی. اور پھر نال فرمایا بشریعت من تمام الدین ہے, تمام الدین ہے جمیع المروبہ. تے کہنے لگے شریعت جیڑی ہے وہ سارے دا سارا دین ہے, اور سارے دا سارا دین جیڑا ہے وہ سونے اخلاق دے وچ رب نے پنہا کر چلے. جیڑے بندے نے فرائض پورے کیتے
انہیں عید کر لی، خوشی ہو گئی، اور پورا دین سونے اخلاق دے وچ پن ہے. اور پھر جدو جنازہ پڑھ دے تے پگڑی ایک سر تے بن دے، ان دے اتے جملے لکھے سن. وہ کی سی؟ السعید من نظر لنفسہ وشفاعۃ عند ربہ اعمال صالحہ. ان دے تے جملے کی سن؟ خوش بخت بندہ ہوئے جڑا اپنے آپ دا محاسبہ کرتا ہے، خوش بخت بندہ ہوئے جڑا اپنے آپ دا محاسبہ کرتا ہے. بس شفاعت عند ربہ اعمال صالحہ، اور رب دے ہاں سفارش ان دے نیک عمل ہی بن جان گے، ان دے نیک عمل ہی بن جان گے. اللہ اکبر. تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ، حضرت عمر رضی اللہ تعالی عنہ ایک دن بیٹھے نے تے ایک اور والا آیا، کہنے لگا جناب میں 2 سالہ بعد گھر آیا تے میری بیوی حاملہ سی، تے میں وہ دے کو پوچھیا بھی ہے، انہیں کہا جی یہ بچہ تہاڈا ہے، میں غلطی نہیں کی تھی، تو ان دے بارے فیصلہ کیے. حضرت عمر رضی اللہ عنہ نے فیصلہ کیتا کہ انہوں لے جاؤ تے رجم کر دیو. تے معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ کول بیٹھے سن تے کہنے لگے عمر جی تسی اے فیصلہ تے کر دیتا ہے، لیکن اس عورت دا اگر قصور ہے جڑا ان دے پیٹ چ بچہ ہے اس دا قصور کی ہے، وہ بھی نال مر جائے گا سنسار کیتے ہیں. نبی علیہ السلام دے کول ایک عورت آئی قبیلہ جوہینہ دی، اور اس عورت نے آ کے جدو قبیلہ جوہینہ دی عورت نے جدو آئی انہیں آ کے آگیا سونے نبی علیہ السلام دے کول کہ میں غلطی کر بیٹھی ہوں، پاک کر دیو. آقا نے فرمایا جا، جدو بچہ پیدا ہوئے گا ادو آ جائیں. تے وہ چلی گئی، بچہ پیدا ہویا، بعد دے وچ وہ عورت آئی، انہوں سنسار کیتا گیا. لیکن تسی یہ فیصلہ جڑا دے دیتا ہے یہ کیوں دیتا ہے؟ یہ صحیح نہیں، جنہ تے بچہ پیدا نہیں ہوئے گا اس وقت تک نہیں. اور حضرت عمر رضی اللہ عنہ نے معاذ بن جبل رضی اللہ عنہ دی بات کو مان لیا ہوا، اپنے فیصلے کو بدل دیتا. کیوں؟ جدو حدیث مصطفیٰ گئی ہے صحابی نے بھی اپنے فیصلے کو بدل دیتا تے جناب کر دیتا. جدو بچہ پیدا ہوا تے کہنے لگے، وہ صحابی کہنے لگا واللہ ابنی بمثلی، میرا بچہ میری مشابہت دے وچ سی، لیکن جدو پیدا ہوا اودے دند نکلے سن، دند نکلے سن. کی مطلب ہے کہ اودے دل زیادہ بڑھ گیا، گویا کہ اودی عمر زیادہ ہو گئی ماں دے پیٹ ہی. تے اس واسطے وہ کہندا جی میری نسل تے میرے مشابہ. اس واسطے حضرت عمر رضی اللہ عنہ نے فرمایا اگر ایک معاذ بن جبل نہ ہوتے لہلک عمر رضی اللہ عنہ غلط فیصلہ کر دیتے. اس واسطے میرے برادر میرے بھائی یہ ساری چیزاں سمجھن والیاں تے حضرت ادریس علیہ السلام آتے سر اپنے نفس کا محاسبہ کرو اور نیک اعمال جڑے نے وہی انسان دے واسطے بہترین صدقہ جاریہ نے. او دے اعمال جڑے نے وہی انہوں صلات صبر ملے گا. اور ادریس علیہ السلام نے 360 سال کی عمر کے اندر اس دنیا کو رخصت ہوئے نے، دنیا کو گئے نے، اور انہوں نے وعد و نصیحت محنت اور ان سمجھو اس ڈمیوں کے اندر اسلام بالکل صاف تے شفاف، شرک جڑا ہے ختم ہو گیا. لیکن زنا تو کٹنا بس کا روگ نہیں ہوتا، لیکن انہوں نے ایک 5 چیزاں کو لازم رکھے ہے. نمبر 1 توحید کا پرچار کیتے، نمبر 2 خالق کی پرستش، نمبر 3 آخرت کے عذاب کو ڈرانا، نمبر 4 اعمال صالحہ کو ڈھال بنانا، نمبر 5 دنیا کو بے رغبتی، نمبر 6 عدل و انصاف، نمبر 7 مقررہ طریقے تے عبادت، نمبر 8 دشمن نال جہاد، نمبر 9 زکات کا ادا
کرنا یہ ادریس علیہ السلام دے درس دے وچ یہ چیزاں شامل سن اور لوگوں کو بندو رسائے کرتے سن. اللہ مینوں تے جانو انہاں دی سیرت نو سمجھ کے عمل بنائے.